سادو کلمے ہو گئے اونا محمد دی جوانی لٹی گئی کانے دے والی دے غلام و امام قاسم دے ٹکڑے ہو گئے سیدہ زینب دے پتر کربلا دے میدان چ ذبح ہو گئے ایک ایک کر کے سارے قربان ہو گئے علی دلال خیمے دی اندر آیا تے بیکھیا بیمار پتر امام زین العابدین تیاری کر کے کھڑے نے میرے آقا حسین فرمایا زین العابدین پترا دس کدھر چلے آئے عرض کیتی بابا ماوی کربلا دے میدان چلے آئے میرے آقا حسین فرمایا پترا نانا تو نہیں جانا تیرے تو میری نسل چلنی پترا تو نہیں جانا تیرے تو میری نسل چلنی ہے اگر نسل شہزادہ علی اکبر تو چل دی تے ہور چنگا ہوندا کیونکہ اکبر ہوے جیڑا شبیہ رسول ہے جدی صورت ویکھ کے لوگاں نو کملی والا یاد آوندا رے پر آقا حسین فرماتے نے زین العابدین پترا تیرے تو میری نسل چلنی ہے بسو زین العابدین تو نسل کیوں چلنی ہے اس واسطے چلنی ہے زین العابدین شہر بانو دا پتر فرمایا پترا شہر بانو منو حضرت عمر نے عطا کیتی ہے تیرے تو میری نسل چلے گی میں حسین چانا میری نسل دا آخری سید بھی فاروق دی عطا نال پیدا نسل تیرے تو چلے گی چونکہ میں حسین چانا میری نسل دا آخری سید بھی فاروق دی عطا نال پیدا ہوئے گا جیڑا سچا سید ہوئے گا جیڑا پکا پیڑا سید ہوئے گا کدی ابے دے نکاح خان نو برا نہیں آکے گا ابے دے نکاح خان نو بک بک یہ تعلق بڑا ہے اہل بیت صحابہ دا آپس وچ رشتہ بڑا ہے میں لوگی بانگ بانگ دیا بولیاں بول دیں چونکہ میں عقیدے تا بندہ کوٹلے والے بابے دا لنگر کھانا میں واقع کربلا بھی سنا مانگا پر پہلے تھوڑا عقیدہ سیدھا بدرہ ہو جائے اور نید والی دو غلام النبی پاک علیہ السلام دے دو یار ایک دا نام حضرت ابو بکر صدیق ایک دا نام حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو تاجدار صداقت ابو بکر صدیق دی بھی شادی ہوگی تے مولا علی پاک دی بھی شادی ہوگی پتر ادھر بھی آیا ہے پتر ادھر بھی آیا ہے تاجدار صداقت اللہ نے پتر عطا کیتا تے نہ رکھیا محمد بن ابو بکر کی نہ رکھیا بولو بولو کی نہ رکھیا ادھر مولا علی پاک اللہ نے پتر عطا فرمایا تے مولا علی پاک نے پتر دا نام حسین رکھیا کون ہے دے والی دے غلاموں بیلا گزر دا جا رہے ہیں ابو بکر صدیق دا پتر بھی جوان ہویا مولا علی دے پتر امام حسین بھی جوان ہو گئے جدو شادیاں ہو گئیاں اولاد پیدا ہون دا ویلا ہے محمد بن ابو بکر نو اللہ نے پتر عطا فرمایا انہاں نے اپنے پتر دا نام قاسم رکھیا امام حسین نو اللہ نے پتر عطا فرمایا پتر دا نام زین العابدین رکھیا ادھر قاسم بھی جوان ہو گئے زین العابدین بھی جوان ہو گئے شادیاں ہو گئیاں اولاد پیدا ہون دا ویلا قریب آیا اللہ نے قاسم نو بیٹی عطا فرمائی اس بیٹی دا نام ام فروہ امام زین العابدین نو اللہ نے پتر عطا فرمایا امام زین العابدین نے پتر دا نام محمد باقر رکھیا اج لوکی کہہ رہے صحابہ دے آلے بیدی آپس ایک دشمنی ہے لیکن ظالمہ زبان بند کر لیں کھچ کے کتیاں یکے پا دے آئے جتے دشمنی ہوئے ساکا چاری نہیں کری دی جتے دشمنی ہوئے بیٹیاں دے رشتے نہیں کری دے ادھر پوتری ابو بکر دیئے پوترا مولا علی دے ام فرما دے محمد باقر دی آپس میں شادی ہو گئی ویلا گزر دا جا رہا جدو اولاد پیدا ہون دا ویلا قریب آیا اینا دوبا دے وچوں اللہ نے جڑا پتر عطا فرمایا وہ پتر نہیں علم کیمیا دا بڑا بڑا ماہر جابر بن حیان دا استاد
आदम अबू हनीफा दा भी उस्ताद है उस पुत्र दा नाम इमाम जाफर सादिक कौन है दे वाली दे गुलामो क़यामत तक शजरा पढ़ के वेखिया वे जेड़ा हुसैनी सैयद होएगा जाफर सादिक दी औलाद विचों होएगा जेड़ा सच्चा सैयद होएगा नबी दे यार अबू बकर सिद्दीक नो बुरा नहीं आखेगा क्योंकि सैयद जानदे ने असी अली दे पोतरे आ सिद्दीक दे दोतरे एक राबतदारी है ये रिश्तेदारी है जेड़ा पक्का पीड़ा सच्चा सुच्चा सैयद होवेगा नबी दे यार सिद्दीक नो बोलो हजूर दे यार सिद्दीक नो सैयद जानदे ने अली दे पोतरे आ ते सिद्दीक दे ते जेड़ा आखे जी मैं शाह साहब हाँ अली दा पोतरा सिद्दीक दा दोतरा नहीं मौला अली फरमांदे ने परा दफा हो जो सिद्दीक दा दोतरा नहीं मेरा भी पोतरा नहीं मेरा वही पोतरा है जेड़ा सिद्दीक दा बोलो बोलो जेड़ा सिद्दीक दा एक राबतदारी है ये आपस में प्यार है कौन दे वाली दे गुलामों इतने नाज़ां दे नाल हुसैन पलिया यजीद तख्त नशीन होया बार बार बैत दे मुतालबे ते तकाजे कीते जा रहे अली दा लाल कहंदा कट जावांगे मर जावांगे पर फासक ते फाजर दी बैत मदीना छोड़िया मक्के आ गए मक्का छड़िया करबला आ गए करबला दे मैदान च खैमे लग गए बेला गुजरता जा रहा 7 मुहर्रम ते करबला दे मैदान च पानी बंद हो गया वेख नबी दी याद दी कुरान दे नाल ते नमाज दे नाल मुहब्बत कितनी है करबला दा मैदान 7 मुहर्रम में पानी बंद है खैमे च पानी ते नहीं आ रहा कुरान दी तिलावत भी जारी है ते नमाज भी जारी है कुरान भी पढ़िया जा रहा नमाज भी अदा की जा रही बेला गुजरते गुजरते 9 मुहर्रम दी रात आ गई अद्धी रात दा बेला ते आका हुसैन अपनी तलवार नु साफ कर दे ते नाले अरबी दे शेर पे पढ़ दे ते फरमाते ने ए दुनिया तू किसी नाल वफा नहीं की थी जिन्ने भी तेरे नाल दिल लाया है ओदे नाल ही दगा कीता ही आका हुसैन तलवार साफ कर दे ते एन करके तलवार दे नाल टेक लाई ते ऊंघ आ गई ते छोटा जिहा नींद दा झटका लगा ते करीब ही बहन ज़ैनब बैठी है वाह वफादार ज़ैनब मैं तेरी वफा तो सदके जावां तारीख़ आलम के तारीख़ इस्लाम पढ़ के देखो सैयदा ज़ैनब वर्गी वफादार भैन कोई नहीं जिहड़ी करबला दे में 1000 ते वीर दे नाल साथ देन बैठी है सैयदा ज़ैनब करीब बैठी हां मेरे आका हुसैन नु नींद दा झटका लगा कौन है दीवानी दे गुलामों सैयदा ज़ैनब ने देखिया आका हुसैन दी भैन कह लगी वीरा खैर इमाम हुसैन फरमाया भैना तलवार साफ कर दिया अख बंद हो गई सामने नाने दी सूरत आ गई नाना जान कहते ने पुत्र हुसैन तैयारी कर ले सुबह वेला आ गई जिदियां बशारतां देंदा रहा पुत्रा सबा वेला आ गया जिदियां तेनों बशारतां देंदा रहा जदों सुबह दी फजरी नमोदार होएगी तेरिया अखां दे सामने अब्बास दे बादू कटे जाणगे पुत्रा उस वेले तेरे 18 साल दे पुत्र दे सीने च तीर लगना पुत्रा 6 महीने दा भी कुर्बान करना पैना पुत्रा बेकी किधरे सबर दा दामन ना छोड़ दे तेरा बाबा भी सबर है तेरा नाना भी सबर है पुत्रा साबरा दी औलाद सबर दा दामन ना छड़ी सैयदा ज़ैनब आका हुसैन कहते ने भैना अखां दे सामने नाने दी सूरत आई नाना जान कहते ने पुत्रा तैयारी कर ले सुबह वेला करीब जिदियां तेनों मैं बशारतां देंदा रहा जदों सैयदा ज़ैनब ने सुनिया आखिरी रात कौन है दे वाली दे गुलामों कलेजा फट जाता है सैयदा ज़ैनब अपने वीर दा बादू पकड़िया खेमे च ले गईया करीब बिठा के कहती है वीरा आ जा को दुख ते सुख दियां कर लेने मेरे आका हुसैन अपनी अमशीर सैयदा ज़ैनब दे कोल बह गए सैयदा ज़ैनब अपने वीर दे कोल बह गए कदी अपनी मां फातिमा दियां गल्लां कर दी
کدے اپنے باپ مولا علی دیاں گلاں کر دیئے کدے اپنی نانی خدیجہ دیاں گلاں کر دیئے کدے نانے محمد دیاں گلاں کر دیئے ساری رات سیدہ زینب گلاں کر دیاں گزاری تے نالے کہہ دیئے ویرا سغرا دا کی آل ہوئے گا سغرا تے اپنے ویرانو یوں ڈیکھ دی ہونی کون ہے دے والی دے غلاموں گلاں کر دے رہے جدو صبح فجری نمودار ہوئی سیدہ زینب نے اج کر کے آسمانہ بلوے کیا تے رو کے کہہ دیاں شالا را تو محرم والی یہ دے سیبریاں دی ہووے رات مکے تے نا دن ہووے تے میرا ویر جدا نہ ساری رات گلہ کر دیں گزری تاریخ کربلا پڑھ کے دیکھو واہ زینب میں تریاں وفاداریاں تو صدقے جاواں تے ایک بات یاد رکھے ہو ایک او کربلا جیڑی مکے تو چل کے کربلا دے میدان تے 10 محرم تو لے کے شہادتہ تک آقا حسین نے ویکھی ہے تے کربلا تو بعد ایک ہور کربلا ہے جیڑی کربلا دے میدان تو لے کے مدینے تک علی دی بیٹی سیدہ زینب نے ویکھی ہے کونین دے والی دے غلاموں بھین تے ویر گلہ کر دے رہے ساری رات گزر گئی گلہ کرتے ہیں تے آقا حسین اپنی ہمشیر دے نال جدو گلہ کر دے رہے نا تے فرماندے نے پہنا صبح خونی طلوع ہونی ہے صبح دا سورج نمودار ہوئے گا تے 10 پہنا میرے نہ کی سلوک کریں گے 10 کیمیں دا برتاؤ کریں گے کون ہے دے والی دے غلاموں سیدہ زینب کہہ دیاں نے ویرا میں تیری بہن وعدہ کرنی ایتے پردیسی تو ہے پردیسی میں غریب الوطن تو ہے غریب الوطن میں ویرا پیاسا تو ہے پیاسی میں پر میں تیرے نہ وعدہ کرنی جوڑی تو دے گا تے جوڑی میں دیوانگی ویرا میں تیری ہمشیر تیرے نہ وعدہ کرنی تیرے کل باب علی دی دستار میرے کل ماں فاطمہ دی چادر ویرا دستار تو نہ ڈگن دیوی چادر میں نہ لین دیا آپس سے چھپا دیکھی تھے جا رہے ویرا تیرے کل باپ علی دی دستار ہے میرے کل ماں فاطمہ زہرا دی چادر ہے ویرا دستار تو نہ ڈگن دیوی چادر میں نہ لین دیوانگی صبح دی فجری نمودار ہوئی شہزادہ علی اکبر نے کربلا دے 1000 تے فجر دی اذان پڑھی امام برحق آقا حسین نے مصلی تے کھلو کے جماعت کرائی کونین دے والد غلاموں جو نماز پڑھی گی تے آقا حسین نے سلام پھیریا 18 سال دا پترے وال مار کے فرماتے نے اکبر بیٹا جی بابا فرمایا جا ذرا کربلا دا میدان ویکھیا جتھے جنگ لڑنی ہے حضرت شہزادہ علی اکبر کے کربلا دا میدان ویکھن واسطے کون ہے دیوالی دے غلاموں جدو کربلا دا میدان ویکھیا حضرت شہزادہ علی اکبر روندے خیمیاں والا واپس آ رہے میرے آقا حسین فرمایا پترا میں تینوں میدان ویکھن بھیجیا پترا تو روندا خیمیاں والا واپس پہ آیا ہونا عرض کی دی بابا میں میدان ویکھ کے آیا پر بابا میں ایک بڑا عجیب مندر ویکھیا میرے آقا حسین فرمایا 10 پترا کی ویکھیا عرض کی دی بابا میں ویکھی کربلا دا ریخزار ایک مائی برکا پا کے کربلا دا میدان پہ صاف کر دی بابا جی میں ویکھی آیا نکے نکے کنکر پہ اٹھا دی کربلا دا میدان صاف کر دی میں بڑا بلایا بابا مائی بولی بھی کوئی نہیں میرے آقا حسین نے سنیا یا بدیاں یا کھاچے اتھرو آگے عرض کی تھی بابا تسی کیوں روندے میرے آقا حسین فرمایا پترا جاننا یا مائی کانے عرض کی
کیتی بابا میں نہیں جاندا او مائی کون ہے گانے دے والی دے غلاموں کلیجہ پھٹ جاندا ہے علی دے لال نے پتر نو اپنے سینے لا لیا تے سینے لا کے فرمایا پترا سن میں دسنا مائی کون ہے عرض کیتی بابا جی دسو یا مائی کون ہے آقا حسین فرمایا پترا وہ تیری دادی ہے میری ماں فاطمہ جیڑی کربلا دا میدان پیشاب کر دیئے پترا ماما نو پتر بڑے پیارے لگ دینی پترا دادیاں نو اپنے پوتریاں نا بڑا پیارے ہوندائی میری ماں کربلا دا ریگدار صاف کرنے آئی ہے جدوں میں مدینے تو چلیا ماں دی قبر تے سلام کیتا ہے اس ویلے ماں دی قبر جو آواز آئی سی پترا جا تیرا قدم نہ ڈولے پر میں تیری ماں کہنی جدو 18 سال دا اکبر بھی وار بیٹھو جدو غازی عباس دے بادو بھی دے بیٹھو پترا جدو سارا کھمبا قربان ہو گیا پترا جدو تیری واری آئے گی تیر دے تلوارہ کھا کے سواری تو نیچے آئے گا پترا جا ماں دا وعدائی تھلے چولی فاطمہ دی ہوئے گی میرے آقا حسین فرمایا پترا میری ماں میرا وعدہ وفا کرنے آئیے ماما والے ماما دے کولی ایدے سے فریاد لے جان دے مویا ماما والے رو رو ایدے آپ ہی چپ کر جان دے میرے آقا حسین فرمایا پترا وہ تیری دادی تے میری ماں فاطمہ زہرا ہے جڑی کربلا دا میدان صاف کرنے لئی آئی ہے ریگزار تو نکے نکے کنکر اٹھاری رد بھی سب کلیجہ پھٹ جاندہ ہے اس ہاڑے واسطے پڑھنا سوکھ ہے تے انہا واسطے سننا سوکھ ہے کونین دے والی دے غلاموں اگر کسے سید دے بیڑے جمعے ہوندو تے تینوں پتہ لگ دا جدو محرم دا چانے چڑھ دے تے سیدان دے بیڑے کی گزر گئی ہے کربو بلا دا ریگدار میرے آقا حسین پتر کو سینے لاتے رو رہے فرماتے نے پترہ میری ماں فاطمہ کربلا دا میدان صاف کرن لئی آئی ہے سارا کو جاکا حسین جان دیں کونین دے والی دے غلاموں 10 محرم بار بار بیعت دے تقاضے مطالبے کیتے جا رہے اخیر جنگ شروع ہو گئی ایک ایک کر کے سارے کربلا دے میدان چاکا حسین توری جا رہے سوار حسین آپ کرا رہے تے جڑا جاندے کربلا دے میدان خون علی دے رگاں دے اندر تے اند دی جنگ لڑ دیں کہ یزیدیاں دے کشتیاں نہ پشتے ملائی جا رہے تے پھر یک بار کی دے نال حملے کیتے جا رہے تے جڑا شہید ہوندے میرا امام جا کے موڈیاں تے چوکے لے کے ہوندا ہے تے کربلا دا میدان جمیں جمیں لاشاں بدیاں جا رہی ہیں علی دے لال دا صبر بھی بدہ جا رہا ایک ایک کر کے جدو سارے دے لاشے چکے نا 18 سال دا جوان اکبر پتر بھی آقا حسین نے ہتھی تو رہا اج پتر تیار ہونا تے کروں بار جانتے ماں بھی دعا دیں دی انشاءاللہ خیری جامے تے خیری آمیں تے باپ بھی دعا کر دے پترہ خیری جامے تے خیری آمیں پر کربلا دا ریگزار تے کربلا دا میدان تے 3 دن دی پیاس بھی ہے تے ایک بات یاد رکھے ہو جی میں قبلہ رضوی صاحب فرماندے سن میرا حسین پانی دا محتاج نہیں لجپال حسین پانی دے محتاج نہیں بلکہ پانی حسین دے قدمہ نو چمن دا محتاج ہے تاریخ کربلا پڑھ کے دیکھو جعفر نامی جن بھی آقا حسین دی بارگاہ چاہیا آکے کیتی لجپالا میں جنہ دا سردار ہاں تے انہاں جنہ دا سردار ہاں جنہ تیرے نانے محمد کو لو قرآن سن کے کلمہ پڑھے ہے انہاں دی نسل چوہاں تے لجپالا میرے لائق حکم دے میں پار مارا تے نارے فرات دا پانی آ جائے تے آقا حسین ویک کے فرما لگے ظالماں تو آیا ہے یہ جڑی گل پہ کرنا ہے کہ تسی اجازت دے ہو تے میں پار مارا تے پانی آ جائے ایک کرنا کنوں ہے تو اس نسل چوا رہے ہیں کہ جنہ قرآن سن کے کلمہ پڑھے ہے نانے محمد دی زبان چوں
تے جڑا حسین او زبان چوسدا رہیا او اڈی مارے تے پانی نہیں آ سکدا میں کربلا تے ریگدار تے اڈی ماراں تے پانی دے چشمے جاری ہو جان فرمایا میں تے پانی لین آیا ہی نہیں میں تے خدا دی رضا مان کے بیٹھا اسے بعد کھڑی دا بابا تے کہہ گیا طاقت ہوندیاں اونا زور نہیں لایا یہ تے بیٹھے من رضائی یہ پانی باج پیاسے تر گئے یہ تے دین دنیا دے سائی تتی سیکھ تے مکھن پکانا یہ تے ڈاڈا اوکھا کم یہ بچڑے دے کے دین بچانا یہ تے پیر حسین دا کام بچڑے دے کے دین بچانا پیر حسین دا کام پر میں پانی لین نہیں آیا کونین دے والد غلام و شہزادہ علی اکبر میرے آقا حسین نے ہتھی تورے کربلا دے میدان بل گئے جنگ لڑی یزیدیاں دیا دھوڑاں لگ گئیاں اخیر اکبر کے دنال حملہ کیتا نا تے کربلا دے ریگدار چو ایک آواز بلند ہوئی ہے کونین دے والد غلاموں کیسی آواز ہے ادرکنی یا ابتا ہو بابا جی درہ پتر نو سنبھالے آجے اے جڑی پتر دی آواز ہے باپ دا لک تروڑ دین دی ہے جو تو پتر آواز مارے ابا جی میں نو سنبھالے آجے کونین دے والد غلاموں کربلا دا میدان ہے کربلا دے ریگدار چو آواز آئی ادرکنی آیا بتا ہو بابا جی درہ پتر سنبھالے آنے سیدہ زینب کہنیاں نے ویران ذرا کربلا جایا جے میرا اکبر سواری تو نیچے آگیا کون شہزادہ علی اکبر جنہوں بچپن تو لے کے جوانی تک پوپی زینب نے پالے آئے میرے آقا حسین کربلا دے میدان والے آ رہے جدو سجیوں یا باتوں دیئے ادرکنی آیا بتا ہو علی دلال دوڑ کے سجے جا رہا تے کھبیوں یا باتوں دی ادرکنی آیا بتا ہو علی دلال دوڑ کے کھبے آ رہا قلب لشکر چو یا بات آ رہی ادرکنی آیا بتا ہو آقا حسین دوڑ کے قلب لشکر دی اندر آ رہے یزیدی کہتے حسین تینوں پتر نظر نہیں آ رہا فرمایا ظالموں پتر اکھا دا نور دے جیسا باپ دا ایک پتر چلا جائے دی کمر ٹوٹ جاندی ہے ظالموں میں تے سارے وار بیٹھا کونے دے بالی دے غلاموں میں کیویں سناواں تسی کیویں سن سکدے ہو میرے آقا حسین کربلا دے ریگدار چ اکبر نو ویکھیا تے پتر دا سر چک کے جھولی چ رکھیا سید نے سید دا چہرہ صاف کیتا میرے آقا حسین نے پتر دے پیشانی چوئی پیشانی چوم کے فرمایا پترا میں تے سجے بھی جاندہ رہا جو تو کھبیوں یا بادوں دی میں کھبے بھی جاندہ رہا پترا جے کربے لشکر چو یا باد آئی ہے میں کربے لشکر بیچ بھی آندہ رہا شہزادہ علی اکبر نے عرض کی تھی بابا ظالم گھوڑیاں دے سمانال کدے سجے کھڑ دے رہے بابا کدے کھبے کھڑ دے رہے بابا کدے قلبے لشکر چلے ہوں دے رہے پاؤنے دے بادی دے غلاموں آقا حسین نے پتر دا چہرہ صاف کیتا فرمایا پترہ دس کوئی آخری تمنا بھی ہے کہ کوئی نہ عرض کی تھی بابا میری کوئی آردو ہے کوئی پین سگرہ دیال سنا دے کونے دے بادی دے غلاموں کربلا دی تاریخ چ لکھے میرے آقا حسین نے ایج کر کے دو انگلا بلند کی دیا وچوں مدینے دی گلی نظری آ رہی بی بی سغرا مدینہ طیبہ دی گلی چ کھڑی ہے تے رو کے کہہ دیے ویرا
پیڑا نال اجتے نہیں کریدا ویلا میں رود راوا ویکھنیا پرندے سارا دن نکل کے راتی واپس آ جاندے پردیسی بھی گھراں آ جاندے ویلا مڑ آئے ہی کوئی نہیں کون ہے تے والی دے غلام آقا حسین نے پتر دا سر گودی چ رکھیا ہے اج کر کے پتر دے سینے جو تیر کھچیا نالے بسم اللہ اللہ اکبر دی تکبیر آکھی کربلا دی تاریخ ہے جدو آقا حسین نے اج کر کے پتر دے سینے جو تیر کھچیا ایڈا سخت تیر نال کلیجا وار آ گیا ہے میرے آقا حسین دے پتر دی روح پرواز کر گئی پتر دا لاشا خیمے عمل لے کے آ رہے واہ علی دیا پترا تیرے صبر تو باری جوان اج کسے دا کوئی جوان پتر فوت ہونے بڑا باپ مجی نو کندہ دین لگے لوگ کہہ دینے بابا بنائے ہو جا اسی تیرے پتر دی مجی نو سہارا دینے بابا تیرا دے لگ تروڑ گئی اسی تیرے پتر دی منجی نو کندہ دینے اج ساڈا پتر مر جے لوگ بڑے باپ نو کندہ نہیں دین دیندے کربلا دی تاریخ ہے جدو آقا حسین نے 18 سال دے پتر دا لاشا چکیا سر دے وال بھی چٹے ہو گئے داڑھی دے وال بھی چٹے ہو گئے کون دے بادی دے غلاموں پتر دی لاش خیمیاں چلے کیے جڑی پھپھی نے بڑے نازاں دے نال پالیا اکبر دا متا چم دیئے تے نانے کہہ دیئے بولتے صحیح میرے پردیسی پترا تے میں چم لواں زلف زنجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے تے اکبر بھولنی نہیں تصویر اکبر بھولنی نہیں تصویر تیری کونین دے والی دے غلاموں ایک ایک کر کے سارے لاش آقا حسین نے چکے صاحبو جدو 6 مہینے دے اصغر این کر کے آقا حسین نے رکھیا نا قبر دے اندر تے کربلا دی تتی رہے تے منہ تے پان نو دل نہ کرے تے این کر کے مدینے والے ویکھ کے کہندے نے نانا موڈیا تے چکنا سوکھا ہی 6 مہینے دے پتر دے چہرے تے گرم ریت پونی بڑی اوکھی ہے این کر کے نجف المو کر کے کہندے نے بابا ایک ہاتھ نہ خیبر دا دروازہ چکنا سوکھا ہی تے 6 مہینے دے پتر دے چہرے تے گرم ریت پونی اوکھی ہے کونین دے والی دے غلاموں آقا حسین فلسطین والے ویکھ کے کہندے نے دادا ابراہیم اکھاں تے پٹی بن کے چھری پھیرنی سوکھی ہے 6 مہینے دے پتر دے چہرے تے گرم ریت پونی بڑی اوکھی ہے کربلا دے میدان آقا حسین نے ایک ایک کر کے ساری قربان کی تھے نبی صاحب و بات نیڑے لے کے آئیے پھر علی دلال نے آپ تیاری کی تھی جدو آقا حسین نے تیاری کی تھی نا امام زین العابدین نے ہاتھ جوڑ لے تے ہاتھ جوڑ کے کہندے نے بابا مینوں جا لین دے کربلا وچ میرا بھی حصہ پے جائے میرے آقا حسین فرماندے نے پترا تیرا بھی کربلا دے میدان وچ حصہ ہے جدو عباس کٹے بازو وکھاوے گا جدو قاسم لٹی جوانی وکھاوے گا انہوں محمد سینے دے تیر وکھان گے تے اکبر سینے دا تیر وکھاوے گا اس ویلے انہاں ظالماں تینوں بیڑیاں پانیاں تو بیڑیاں دے نشان وکھاویں نانے نو یہ تیرا بھی کربلا دے میدان وچ حصہ ہے کونین دے والی دے غلاموں آقا حسین نے تیاری کی تھی ان تیاری کر کے ذوالفقار حیدری پکڑی تے خیمیاں جو سارے انہوں ایک ایک کر کے ملن واسطے جا رہے سب تو پہلے آقا حسین بی بی شہر بانو دے خیمے چاہے تے شہر بانو نو آکے کہندے ایران دے بادشاہ دی شہزادی سان دکھاں تے سکھاں پہلے میرا ساتھ دیتے ہی میں مسکین دے نال بڑی نبائی آ میں تے او حسین آ جڑا صبح مال ہوندا رہا میں رات نو سارا ہی ونڈ دیندا رہا جڑا راتی ہوندا رہا میں صبح نو ونڈ دیندا رہا تو شہزادی سا میرے نال نبائی آ
تے بی بی شہربانو کہندی اللہ جپالا میں تیرے تے راضی ہاں بس تو دس راضی ہے کہ نہیں راضی. میرے آقا حسین فرماتے نے شہربانو میں بھی تیرے تے راضی ہاں. لجپالا تیار ہو کتھے چلے ہو؟ پر میں بھی کربلا دے میدان چلے ہاں. لجپالا دس کے جاؤ کدے آسرے تے چھڑ کے چلے ہو. اینڈ کر کے آسمانہ بلی اشارہ کر کے کہندے نے جڑا او دے آسرے تے آجے رب کدے ضائع نہیں جان دیندا. جڑا مالک دے آسرے تے آجے اللہ کدے ضائع نہیں جان دیندا. کون ہے دیوالی دے غلاموں یا کا حسین کربلا ول جا رہے علی دلال آپ کربلا دے میدان جان دی تیاری کیتی بیٹھا ہے. نوجوانوں کلیجہ پھٹ جاندہ ہے. بی بی شہربانوں نو کہتے نے لے شہربانوں اللہ دے حوالے اے میرا آخری سلام ہے جڑا آخری سلام میں تینوں کرنے آیا. تے بی بی شہربانوں کہندی اللہ جپالا دس کے جا لوکاں دیاں اے جدوں اجڑن تھیاں اے تے ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں اے نہ سورے رے نہ پیکے. کون ہے دے بالی دے غلاموں آج بھی تساں ویکھے آئے ہوئے گا کسے دی دھی اجڑ دی جے کسے دی بہن اجڑ جے پرا روندا آ جاوے جے کسے دی بیٹی اجڑ جے باپ روندا آ جاوے. آ کے کہندے بیٹی فکر نہ کری جے تیرا باپ زندہ ہے. بہن دے سر تے آ کے ویر ہاتھ رکھدا ہے کہندا بہنا فکر نہ کری تیرا ویر زندہ ہے. پر بلا تشبیہ و تمثیل کہنا چاہنا او کربلا دا میدان ہے. ایران دے بادشاہ دی شہزادی ہے پیچھے باپ بھی کوئی نہیں پیچھے ویر بھی کوئی نہیں. عرض کیتی لجپالا میرے تے پتر بھی قربانے ہوئے. کون ہے دے بالی دے غلاموں امام علی مقام مل کے سیدہ زینب دے خیمے چی آگے. ایج کر کے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھیا فرمایا لے بینا اللہ دے حوالے. سیدہ زینب کہہ دیا نے ویرا اج کیویں دا پیار دتائی جدوں ویر پیار دے نے پیراں دے سینے ٹھنڈ پہ جاندی. ویرا اج کیویں دا پیار دے کے چلے میرا تے کلیجے ہی چیر چلیا. میرے آقا حسین فرمایا پیرا میں تینوں آخری پیار کیتا ہی ویکھی پردے دی وارث اس ماں دی بیٹی ہے جدے دروازے دے باہر جبریل بھی آ کے کھڑا رہندا بغیر اجازت دی اندر نہیں آوندا. ویکھی کدرے تیرا پردہ نہ ڈول جائے. سیدہ زینب کہدیاں نے ویرا میں بہن تیرے نہ وعدہ کرنی آ جا تو دین دی بکالی چلے آئے میں بھی اجدہ پردہ کران گی قیامت تک دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں زینب ورگی ہمشیر کوئی. قیامت تک دنیا آکھے گی حسین ورگا ویر کوئی نہیں زینب ورگی ہمشیر کوئی نہیں. کون ہے دے والی دے غلاموں سیدہ زینب نو بھی ملے. میرے امام علی مقام سارے نو ایک ایک کر کے ملے. 6 سال دی بیٹی ہے سکینہ خیمے چ بے ہوش ہے. میرے آقا حسین بیٹی دے سر تے پیار دے کے کربلا دے میدان وال جا رہے. او جڑا بے ہوش تھی دے سر تے پیار دے کے گھوڑے تے سوار ہو جائے اونوں حسین کہندے ہیں. او حسین ہے. میرے آقا حسین بیٹی دے سر تے پیار دیتا تر پے گھوڑے تے سوار ہو گئے نا تے ایڑی لائی تے گھوڑا ترے ہی نہ. فرماتے نے تو بھی کربلا دے میدان چاہ کے بے وفائی کر گئے ہیں. تے گھوڑا کہندا لجپالا اصحاب کاف نہ لگن والا کتا تے وفادار ہے. میں تے ساری زندگی سیدہ دے بوبے دی غلامی کی تھی میں بے وفائی کیویں کر سکنا. میرے آقا حسین فرمایا پھر تردا نہیں. آسمانہ والا گھوڑا ویکھ کے کہندا یا اللہ زبان دے میں نبی دے نواسے نہ گل کراں. تے گھوڑا زبان حال نال بول کے کہندا لجپالا میں کیویں تراں تیرا خیمے دی نکر چ نظر مارے ہجے او تیرا خیمے دی اوڑ وچ ویکھو
کون ہے دے والی دے غلام علی دے لال نے نگاہ ماری میرے آقا حسین دی 6 سال دی بیٹی سکینہ کھڑی ہے سکینہ نے اج کر کے نکے نکے ہاتھ جوڑے نے کہ رو کے کہندی وے گھوڑیا اجے نہ جئی میں رج کے بابل نہیں ویکھیا وے گھوڑیا میرا ویر اکبر لے گیا واپس نہیں لے کے آیا میری پھوپھی زینب دے پتر لے گیا واپس نہیں لے کے آیا میرا ویر قاسم لے گئے انہوں واپس نہیں لے کے آیا وے گھوڑیا اجے نہ جئی میں رج کے بابل نہیں ویکھیا میرا امام سواری تو نیچے آ کے بیٹی نو سینے لا لیا فرمایا سکینہ اج نہیں کری بیٹی لوگ کہندی ہے بابا پردیساں چلے آ کے تیاں نال بھی اج نہیں کری میرے آقا فرمایا بیٹی اللہ دی رضا دی خاطر پیا جانا سیدہ سکینہ کہندی ہے بابا تے چلے ہو ایک سوال دا جواب ہی دے جایا جے علی دے لال نے بیٹی نو سینے لا کے فرمایا بیٹی کی سوال ہے سکینہ کہندی ہے بابا مینوں دس تے صحیح یتیم کنوں آکھدے نے میرے آقا حسین فرمایا بیٹی کیوں پوچھنی ہے عرض کیتی بابا خیمے اج سارے آکھدے لوگوں سکینہ یتیم ہو چلی بابا خیمے آج سارے پیاخ دے سکینہ یتیم ہو چلی میرے آقا حسین نے بیٹی نو سینے لال لایا دے سینے لا کے فرمایا بیٹی جدا باپ مر جائے او بچہ یتیم ہو دائی سکینہ نے اج کر کے نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہتی ابا نہ جائیں بیٹی یتیم ہو جائے گی بے بابا میں مدینے ویکھے آئی جناتیاں دے باپ مر جان وہ ساری عمر کندہ نہ لگ کے رو دیاں میرے آقا حسین نے سیدہ زینب نو آواز ماری فرمایا زینب سکینہ نو سینے لا لے جڑے درد نال رو دیئے ہورا دے کلے جے پھٹ جان گے کانے دے باڈی دے غلامو سیدہ زینب نے سینے نال لایا میرے آقا حسین سواری تے سواری ہو گے سکینہ رو کے کہندی ہے ماں مرے اے ماں پہ مک دے اے ویر مرم کانڈ خالی تر جے باپ محمد بخشا اے کون کر دئی رکھوالی کون ہے دے والی دے غلاموں گل مکا دیواں میرا امام سواری تے سوار ہویا میرے امام علی مقام نے خیمے اول نگاہ ماری اکھا چی اتھو آگے غم حسین بچ رون والی اوزارہ دا بابا راضی ہو گیا دے کون ہے دے والی دے نواسی دیا اکھا چی اتھو آگے سیدہ زینب کہہ دیئے ویرہ دس کیوں روئے جوان اکبر دا لاشا چکیا نہیں رویا غادی عباس دے بادو کلمے ہوئے نہیں رویا اسگر زبائی ہو گئی ویرہ نہیں رویا دس سواری تے سوار ہو کے کیوں رویا میرے آقا حسین فرمایا بھینا کی دسا جتوں اکبر کربلا چلے انہوں تھپکی مار کے سواری تے میں تو ریا جتوں قاسم چلیا تھپکی مار کے سواری تے میں تو ریا انہوں محمد گئے تھپکی مار کے میں تو ریا ان میں پیا رونا میری واری آئی ہے پیچھے توڑن والا بھی کوئی نہیں میری واری آئی ہے فدیہ کرنے والا بھی کوئی نہیں امام رو کے کہتا ہے جدو میرا جنبی نو ہویا تے جبریل برا
بن خیبر چلیا تے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا خیمے اندر تے جدوں بار حسین دا آیا خیمے وچوں بی بی زینب نکلی اس برقع موتے پایا پھڑ رکاب کوڑے دیا کے ویلے چڑھ امڑی دے جایا میں تینو زینب آپ توراں کونین دے والی دے غلام سیدہ زینب نے آقا حسین نو آپ سواری تے سوار کر کے کربلا دے میدان توریا علی دا لال آیا میرے آقا حسین نے طویل خطبہ ارشاد فرمایا فرماندے نے سنگ دل کوفیو میں او حسین ہاں جڑا سواری تو روماں تے ہرنی اپنا بچہ آپ لے کے آوے جے ہرنی دے بچے تو روماں جس سواری تو روما تے نانا محمد موڑیاں تے چک کے کھلاوے میں او حسین جے کپڑیاں تو روما جبریل جنتی جوڑے لے کے آوے پر ادھروں ایک ہی آواز آئی حسین یزید دی بیعت کریے جنگ لی تیار ہو جا کونین دے والی دے غلام اخیر جنگ شروع ہو گئی میرے امام علی مقام نے کئی لاشاں دے ڈھیر لا دی تھے یک بارگی دے نال حملہ کیتا گیا نیجے تیر تے تلواراں دیاں انیاں سیدھیاں ہو گئیاں دور کھلو کے آقا حسین نو تیر مارے گئے سینہ تیران دے نال چھلنی ہویا جدو علی دا لال سواری تو نیچے ہوں لگا تے مڑ خیمے اول نگاہ ماری کہ جدو کوئی بھی سواری تو ڈگ گیا انہیں تے منو آواز ماری ہے میں پیچھے کنو آواز مارا تے کربلا دا راوی لکھ دے کہ جھولی ظاہر ہوئی آواز آئی آوے میرے پردیسی پترا میں تینو چک لواں بچ جھولی شالہ جان دودخ بچ ساڑے جنہ لاش مٹی بچ رو لی کونین دے والی دے غلاموں اے کربلا دی داستان بڑی درد بڑی داستان ہے میرے آقا حسین نے سردے چ سر قلم کرا دی تھا ان واقعہ کربلا تے تو سن لے ہے جو سبحان اللہ کو تے میں پیغامی کربلا بھی سناواں یہ صرف واقعہ کربلا سن کے تے رو کے تے گھراں نو تر جان دا نا عشق نہیں عشق اے وے کربلا دے 1000 تے لاشاں دی بادی لا کے حسین جڑا سانو پیغام دے گیا او دے تے عمل کریے آقا حسین دا کربلا دے میدان وچ پیغام کیے فرماندے نے ظالماں مر جاواں گے کٹ جاواں گے فاسق تے فاجر نو ووٹ نہیں ہون نہ بولے ہو ووٹ رولا ووٹ دئی فرماندے نے سارا کنبہ دیاں گا دین دے باغی نو ووٹ ہوں تسا ووٹ دین تو پہلے سوچنا عمران خان دین دا باغی تے نہیں نواز شریف دین دا باغی تے نہیں کہ سانو دسن دی لوڑ نہیں سوشل میڈیا دا دور ہے سارے انہوں پتہ ہے جڑا قادیانہ تے مرزیاں نو پرا کوے وہ دیندار ہو سکتا ہے یہ دو میں یہ نے جڑے اسلام دے دشمن نے میں ٹی ایل پی دا خادم ضرور ہاں کارکن ضرور ہاں کیونکہ میں امیر المجاہدین کو لو بہ کے کالا کالا رسول اللہ دا درس لے آئے لیکن میں یہ نہیں کہندا ووٹ حافظ سعد نو دیو ووٹ حافظ سعد دا نہیں ووٹ آمینہ دے لال دے ووٹ آمینہ دے نموس رسالت لی دینا یہ پیغام کربلا ہے دوسرا پیغام کیے کربلا دے میدان کا میرے آقا حسین فرماندے نے ظالمہ میں تیری بیعت نہیں کرنی کیونکہ تو زانی ہے شرابی ہے فاسق تے فاجر ہے میرے حسین نے سارا کنبہ دیتا ہے فاسق فاجر زانی شرابی دی بیعت اے پیغام کربلا پیر پھڑن تو پہلے ویخ لیا جے دین دا باغی تے نہیں ہے کہ نہیں جدے ہتھا چ ہاتھ دینے ویخ لیا جے کدھر شریعت دیاں حداں توڑن والا تے نہیں میں ایک جاتے تقریر کرنے گیا تے پیر صاحب بندے جنانیاں چ بیٹھے تے ساؤنڈ لگا تے میں نہیں سی پتا سپیکر چلدا ہے جے پتا بھی ہوندا تے بہرحال اسی کیڑا کسے کو لے کے کھائیدا سی تے مصطفیٰ دے ٹکڑے کھائی دے گل حق دی کرو پاویں گاٹھا لے جائے وہ پیراں دا مرید آ گیا جی سائیں لجپال فرماندے نے تساں اندر آ جاؤ میں براندے ول نگاہ ماری تے بیبیاں نال براندہ بھریا تے وچ کار پیراں دی کرسی تے اینج کر کے 10 دے نوٹ نوں منہ وچ لوے
ਤੇ ਮਰੋੜੀ ਦੇ ਕੇ ਕਦੇ ਉਸ ਬੀਬੀ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਕਦੇ ਉਸ ਬੀਬੀ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਕਦੇ ਉਸ ਬੀਬੀ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਲੈ ਤੇਰਾ ਵੀ ਪੁੱਤਰ ਹੀ, ਤੇਰਾ ਵੀ ਪੁੱਤਰ ਹੀ, ਤੇਰਾ ਵੀ ਪੁੱਤਰ ਹੀ। ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿਣਗੇ ਜੀ ਪੀਰ ਸਾਹਿਬ ਪੇ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਕਹਾਂ ਜੀ ਬੰਦੇ ਬੰਦਿਆਂ ਜੀ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਨੇ, ਬੰਦੇ ਪੀਰ ਸਾਹਿਬ ਲੜ ਪਏ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਮੌਲਵੀ ਨਾ ਸੱਦੋ, ਸਾਡੀ ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਨਹੀਂ ਬਣਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੇਰੀ ਸਾਡੀ ਕਿਤੋਂ ਬਣੇ, ਅਸੀਂ 5 ਵੇਲੇ ਵਾਲੇ ਆ, ਤੂੰ ਹਰ ਵੇਲੇ ਵਾਲਾ ਹੈ। ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਪੈਗਾਮ ਇਹ ਵੇ, ਪੀਰ ਫੜਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੇਖ ਲਿਆ ਜੇ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਬਾਗੀ ਤੇ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਪੀਰ ਹੁੰਦਾ ਹੀ ਹੋਵੇ। ਸੂਫੀਆ ਨੇ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਲਿਖਿਆ ਜਿਹਦੇ ਇੱਕ ਹੱਥ 'ਚ ਕੁਰਾਨ ਹੋਵੇ, ਇੱਕ ਹੱਥ 'ਚ ਹਦੀਸ ਹੋਵੇ, ਇੰਜ ਕਰਕੇ ਚੱਲਦਾ ਹੋਵੇ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਕੁਰਾਨ ਤੇ ਹਦੀਸ ਦੇ ਮੁਤਾਬਕ ਚੱਲ ਕੇ ਰੱਖੇ, ਉਹਨੂੰ ਵਲੀ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੀਸਰਾ ਪੈਗਾਮ ਕਰਬਲਾ ਦਾ ਕੀ ਹੈ? ਇਮਾਮ ਅਲੀ ਮੁਕਾਮ ਨੇ ਸਜਦੇ 'ਚ ਸਰ ਕਲਮ ਕਰਾਇਆ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੈਨੂੰ ਦਰਸ ਦਿੱਤਾ, ਸਰ ਜਾਂਦਾ ਤੁਰ ਜੇ ਪਰ ਨਮਾਜ਼ ਬੋਲੋ, ਨਮਾਜ਼। ਤੇ ਹੁਣ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਜਲਸਾ ਸੁਣਨ ਦਾ ਮਜ਼ਾ ਤੇ ਤਾਂ ਆਵੇ, ਮੈਂ ਸਵੇਰ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਫੋਨ ਕਰਕੇ ਪੁੱਛ ਲੈਣਾ ਕਿ ਫਜਰ ਵੇਲੇ ਕਿੰਨੇ ਕੋ ਬੰਦੇ ਆਏ ਸਨ। ਜਿਵੇਂ ਹੁਣ ਮਸਜਿਦ ਭਰੀ ਹੈ, ਇੰਦੀ ਫਜਰ ਵੇਲੇ ਮਸਜਿਦ ਭਰੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਇਹ ਪੈਗਾਮ ਕਰਬਲਾ ਹੈ। ਆਕਾ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਜ਼ਾਤੀ ਮੁਫਾਦ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਗਏ, ਬਸ ਇੱਕੋ ਹੀ ਸਿਰ ਤੇ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਰਹਿ ਜਾਏ, ਉਹਦੀ ਜਾਨ ਰਹਿ ਜਾਏ, ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਰਹਿ ਜਾਏ, ਲੁੱਟੀ ਜਾਏ ਭਾਵੇਂ ਜੋ ਹੁਸੈਨ ਦੀ ਅੱਜ ਜ਼ਿੰਦਾ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ। ਬੋਲੋ ਜ਼ਿੰਦਾ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ। ਜਿਹੜਾ ਪੈਗਾਮ ਕਰਬਲਾ ਦਾ ਹੁਣ ਮਾਮੀ ਪੜਨਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਨੇ یا اللہ جڑا نواسے رسول دے نا تے ہاتھ بلند کرے او دے بخت بلند ہو جان۔ ہن ساریاں قبلہ رضوی صاحب نے بھی ہاتھ چک لے، امید ہے سائیں جپال پیر صاحب بھی ہاتھ بلند کر کے اسٹیج والے بھی سارے پیغام کربلا پڑھنا ہے۔ کون ہے دیوالی دے غلام ہویا کا حسین کربلا دے کلو کے تینوں تے میں نو درس دیتے کمبا خدا دی رات کوہایا حسین نے، کمبا خدا دی رات کوہایا حسین نے، خنجر دے ہیٹ فرض نو نبھایا حسین نے، خنجر دے ہیٹ فرض نو نبھایا حسین نے۔ نکتہ عمل تھی دسیا مومن دی بیعت دا، فاسق دے اگے سر نہیں جھکایا حسین نے، فاسق دے اگے سر نہیں جھکایا حسین نے، خنجر دے ہیٹ فرض نو نبھایا حسین نے۔ صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ، جتے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ۔ کسے نو مان دولت تے، کسے نو ہے عبادت تے، سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ۔ وما توفیقی الا باللہ۔